کرے ہو دوستان محترم جس گھر وچ ماں ہوے گی جس حویلی وچ باپ ہوے گا اللہ دی قسم ہے چاچے بھی عید والے دن اسے گھر دے اندر آندے نے مامے بھی عید والے دن اسے گھر دے اندر آندے نے جس گھر وچ بڈھی ماں ہوے گی جس گھر وچ بڈھا باپ ہوے گا ساری برادری اتھے ہی آندی ہے میں مکدی گل مکا دیواں اوے جس گھر وچ ماں ہوے گی جس گھر وچ باپ ہوے گا رب دیاں رحمتاں دا نزول بھی اتھے ہی ہوئے گا اللہ دیاں رحمتاں بھی اتھے ہی آن گیاں جتھے ماں موجود ہوئے گی کمگول ساؤنڈ والے آپ اللہ تینوں برکت عطا فرمائے زندہ پیر دا میرا رب تینوں فیضان عطا فرمائے توجہ کرے ہو دوستان محترم میں ہر جگہ تے میں اعلان کردہ وہاں وہ جدو تک ماں تے باپ زندہ ہون میرے بھائیا حویلی دے اندر دیوارہ نہ ماری نا ایک چلی ہے ایک ہی گھر نا ایک ہی حویلی ہے جتھے ماں چار پترانوں پال دیئے لیکن شادی ہون دی حاجی صاحب دے رہے نا بڑا پتر بھی کہندہ میرے برتن وکھرے کر دے وہ چھوٹا بھی کہندہ جناب میں نو وکھرا کر لے دے وہ میرا گزارا توڑے نال نہیں ہوندہ ہے ہاتھ بن کے عرض کرانگا جدو تک ماں زندہ ہوئے جدو تک باپ زندہ ہوئے میرے بھائیا حویلی دے اندر دیوارہ نہ ماری تو حویلی وچ دیوارہ نہیں مارے گا تیری دیوار تیرے ماں تے باپ دے سینے تے لگے گی کاش میری گل تسی اپنے دل دی تختی تے لکھ کے لے جاؤ اج باپ دی شان سنیو اج باپ دا مقام بھی سنیو اج باپ دی شان سن کے جانا ہے باپ کتنی محنت کردہ ہے باپ کتنی محنت مشقت مزدوری کردہ ہے توجہ کریو دوستان محترم میرے نبی دا دربار ہے ایک نوجوان میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہویا ہے عرض کردہ یا رسول اللہ اے کملی والیاں کما کے میں لے کے آنا وا میرا باپ میرے مال نو خرچ کردہ ہے ادھر توجہ کرے ہو دوستان محترم ہونے بھی پتر دی جناب اچھی جگہ نوکری لگ جائے نا پتر کمان دے قابل ہو جائے ماں دے ہاتھ تے پیسے رکھ دائے باپ دے ہاتھ تے پیسے رکھ دائے کہندے اماں خیال نال خرچہ کرنا ہے ابا خیال نال خرچہ کرنا ہے میرے بھائیا ذرا بچپن دا زمانہ تے یاد کرنا ذرا بچپن دی زندگی تے یاد کرنا تیرے باپ نے تے تینوں نہیں کیا میرے پترہ خیال نال خرچ کریں تو ایک منگے نے باپ نے 10 کڑ کے دیتے نے تو 10 منگے نے باپ نے تینوں 20 کڑ کے دیتے نے ماں نے وکھرے تینوں پیسے دیتے باپ نے تینوں وکھرے پیسے دیتے او نوجوان میرے نبی دی